مثال آقا دا رتبہ کمال آقا دا جنت نو لے کے جائے گا اے پیار میرے آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا غاراں دے وچ جا کے قرآن پڑھدے رہے غاراں دے وچ جا کے قرآن پڑھدے رہے امت دے لئی دعا سرکار کردے رہے غاراں دے وچ جا قرآن پڑھدے رہے امت دے لئی دعا سرکار کردے رہے سب نبیاں نال وکھرائے سب نبیاں نال وکھرائے حسن و جمال آقا دا گھر بے مثال رتبہ کمال آقا دا مارا تے مارا کھا کے ایک رب نو پکاردا مارا تے مارا کھا کے ایک رب نو پکاردا حبشی بلال آقا تو جد جان جنت دے وچ اتر لائے جنت دے وچ اتر لائے حبشی بلال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا سب نبیاں نال وعدے کے رب معجزے عطائے نے سب نبیاں نال وعدے کے رب معجزے عطائے نے امت دے لئی رسول سرکار